او بے بی، او میری گل سن لے۔ اوہ جیہڑا وڈا بھرا رشتہ کہہ کے گیا اے، اوہ آمین کر لے، اوہدے وچ تیرا فائدہ اے۔ میرا فائدہ اوہدے چ نہ ہووے، نہ میں اوہ رشتہ اج قبول کرنا تے نہ کل، کیونکہ میں چن نوں پیار کرنی آں، میں چن دی آں، چن دی رہنا۔ اوہ چنگا منڈا اے، کھاندے پیندے گھر دا اے۔ او بے بی، گل من لے۔ بے بی صحیح کہندے آ، آکھے لگ جا۔ میں تے کہنی آں کہ جو ایڈا ہی منڈا کھاندا پیندا نا، تے توں اپنی بیگم دا اوتھے رشتہ کر۔ او بے بی، گل من لے، پورا پنڈ گلاں کردا پیا کہ بھین بیٹھی بیٹھی بڈھی ہو گئی گھرے۔ بے بی، ہن توں گل نہیں مننی؟ نہیں مننی، نہیں مننی، کدی وی نہیں ہو سکدا۔ او مسیر آ گیا۔ ماسی بے بی۔ خبردار جے مینوں ماسی کہیا، صرف اونلی بے بی۔ بھاویں رشتے تے تیری ماسی ہے نا، اوہدی اجے عمر ہی کی، اوہنوں بے بی سدیا کر۔ اچھا جی، سوری جی بے بی جی۔ ایہدے چ کوئی شک ہے؟ 15 سالاں دی میں ہو گئی آں، 16ویں سال چ ہن میں اجے پیر رکھیا۔ او بے بی، 16ویں چ رکھ یا 17ویں چ پیر رکھ، میں تیرے واسطے گفٹ لایا، کیونکہ رشتے داراں دی گلاں سن سن کے میرے کن وی پک گئے ہن۔ ہن تیرا ویواہ ہووے، آ سونے دی چڑی میں تیرے واسطے لیا، نالے میں ہور دو تن فنکشن بک کرا کے آیا۔ ڈھول والے نوں میں آکھ آیا، عثمان سٹوڈیو ہڑپے والا DSLR کیمرے دا، اوہنوں میں آکھ آیا، میں کہیا پہنچ آویں کال نال۔ میں لائٹنگ والے نوں وی آکھ آیا۔ کیوں بیگم جی؟ ہاں جی، تے تسی تیار نہیں ہوئے جے اجے تک؟ میں تہاڈی بکواس بہت ساری سن لئی ہے۔ تسی کھاوو پیوو، جو مرضی کرو، میں چلی ہاں ذرا پارلر تے، میں تیار ہو کے ہنے آنی ہاں۔ Bye bye. Bye bye, میرے نالوں وی سال نکی آہی۔ او کوئی توں ہی سمجھا لویں، او خسریاں دی نالے پانی۔ او مسیر، او ماشاءاللہ منہ تے رائی ہے جویں لیلن دی کپی کٹی ہوندی ہے۔ او میں اوہنوں کی سمجھاواں؟ مینوں لگدا کہ توں 6 مہینے مراسیاں نہ لائے نیں۔ آ جا، مینوں کوئی روٹی پانی دے۔ چل۔ او جگا، او جگا، او جگا، او جگا۔ خیر ہے، میں ایہہ سوچ رہی ہیگی آں کہ توں جو میرے سوہرے واسطے رشتہ لبھدا پھرنا اے، اوہ کوئی چج دا وی ہے وے کہ ایویں ای؟ او جٹ مائی، میرے پیو دی شادی ہونی اے، میں گل کر کے آیا۔ اوہناں مینوں ایہہ گل کیتی اے بھئی رشتہ جوان جہان سارا اے۔ جدوں دی میری ماں مری اے نا، اودوں دا ابا جیہڑا اے بالکل سوچدا رہندا۔ اوہدی شادی ہو گئی تے اوہ بالکل تندرست وی ہو جاسی تے خوش وی ہو جاسی تے آہ لڑائی جھگڑے وی چھڈ دیسی۔ ہاں جگے، ابے دی متھاجی وی مک جائے گی کہ نونہہ ٹکر پکائے گی تے میں کھاواں گا۔ نہیں، اوہدی جدوں گھر والی سوانی آ جائے گی نا، اوہ اوہنوں وی آکھ سکدا ہیگا، کرماں والیے، مینوں کوئی پرانٹھا پکا دے، مینوں کوئی سادی روٹی پکا دے۔ ایہہ ویکھیں نا، میں تے بہت خوش ہوئی گئی ہاں۔ ایہہ گلاں میری جان تیریاں بالکل درست نیں۔ تے نالے جٹاں جی، تسی میرے نال ایہہ وعدہ کیتا سی کہ جدوں اپنے گھر بچہ ہو گیا، آپاں شہر شفٹ ہو جاں گے، اپنے بچے دی تربیت بنانی اے۔ تے ابے کول بڈھی ہوئے گی، اوہدے نال گوں گاں کیتی رکھے گا، اوہ بور نہیں ہووے گا۔ ہاں، نالے ابا ایہہ وی تے آکھدا اے نا کہ شہر جیہڑا اے، میں تے جانا ای نہیں کدی۔ میں مرنا وی پنڈ چ اے تے جینا وی پنڈ دے وچ اے۔ شہر دیاں تے گلیاں ای بڑیاں سوڑیاں ہوندیاں نیں تے پنڈ تھاں دا جیہڑا ماحول اے، اوہ واہوا کھلا ڈلا ہوندا اے۔ ایسے وجہ توں ای تاں آہندا پیا جٹ شریفو کہ ابا اوہدے نال آہرے لگیا رہسی اماں دے، روٹی پانی پکائی رکھسن تے کھادی رکھسن۔ بقایا پیسیاں دی گل رہی، اوہ آپاں شہروں بھیجی رکھاں گے۔ ہن ایتھے کھلوتی نہ رہو، اگاں چلیے، ابے دا سر پتہ لویے، اوہ کی کردا وندا اے۔ اوئے ہوئے، میں وی بڑی جھلی آں۔ چلو جی۔ صدقے۔ آ کالی بدلی دے زلفاں آلیے، آ جدوں توں آنی اے، آ چن دے دل تے وس کے چلی جانی اے۔ چن جی، تیرے علاوہ میرا کون اے؟ تے توں میرے کولوں ایہہ پچھیا اے کہ میں بھجی بھجی آئی آں تے توں مینوں کی کہنا اے؟ او شہزادیے، توں میرے پچھے جنگل بیلیاں چ نہ آئی کر۔ میں اپنی مفروری کٹ رہیا۔ تینوں پتہ اے میرے پچھے پولیساں چڑھیاں ہوئیاں نیں۔ وے بے خبریا، توں تاں مینوں ایہہ وی نہیں پچھیا کہ توں آئی کیوں اے۔ میرے واسطے اوتھے پھانسی دا پھندا تیار ہوندا پیا اے۔ اوئے او پھانسی دے پھندے میں اپنے گل پا لاں گا۔ او توں مینوں اوہ گل دس، گل کیہڑی اے؟ گل ایہہ اے کہ میری شادی ہوندی پئی اے تے جیہڑا اگلا گھر اے، اوہ سنن چ آ رہی کہ بہت امیر اے، لیکن میں تاں تینوں اوتھوں آ کے مل وی نہیں سکاں گی، چن۔ او ڈولی تیری اٹھے گی، پر چن دے ناں دی اٹھے گی۔ جیہڑے براتیے آؤن گے، اوہناں دی میں نسلاں مکا دیاں گا۔ صدقے جاواں چن، گل کر کے دل چ ٹھنڈ پا دتی اے۔ ٹھنڈ تاں اس دن دی پے گئی اے، جیہڑے دن بوہڑ تھلے ملی ایں۔ چلو ٹھیک اے چن، مینوں اجازت دے، میں ہن جانی آں۔ جا، مہندی چن دے ناں دی لا، اوہ نہیں آن گے، چن تینوں ویاہ کے لے جائے گا۔ ٹھیک اے چن، ٹھیک اے، خدا حافظ۔ ضرور آویں، میں تیرا انتظار کراں گی۔ ضرور پہنچاں گا، توں ٹائم the انتظار کر۔ ٹھیک اے، رب راکھا۔ لمبردارا، کیہڑی پریشانی بنی کھڑی؟ ایں لدا جانا، توں ایں لدا جانا، مڑ ایں کر لینا۔ او بے غیرتا نوں گھلاں وی میرے ہتھ سیرا تے کلہ لے آؤ، او ہالی اپڑے نہیں۔ او آ جانا، کیہڑی پریشانی لینا ایں؟ او تینوں کی پتہ کی پریشانیاں ہوندیاں نیں۔ او میں کلا رہنا، تیری او مالکن نوں مری نوں اج 10 سال ہو گئے۔ نمبردار صاحب، تہاڈیاں تسی جانو۔ او طوطی، میں زبان دا تے ٹائم the بڑا پکا واں۔ او مینوں پتہ اے نمبردار صاحب، او آ جاندے۔ او کتھے رہ گئے؟ او جی نمبردار صاحب، معذرت چاہنے آں، او ذرا رستے وچ نا موٹر سائیکل پنچر ہو گیا سی، اس کر کے لیٹ ہو گیا۔ تے لوا لیا جی پنچر؟ ہاں جی۔ چلو۔ او صحیح طرح، او صحیح بنھ۔ منحوس جیہے پہلے ہی پٹھے کم کری جاندے نیں۔ بس بھائی، سارے رک جاؤ، چپ۔ جگیا، سارے چاء ایتھے ہی نہ لائی جا۔ جیہڑے اگلے گھر والے نیں، او ساڈیاں راہواں ویکھدے ہون گے۔ بالکل تیری جٹا صحیح گل اے۔ بس ہن نکلن کری ابا، دیر کاہدی اے، ٹور۔ او پترا، میں تاں ہالے وی آہنا بھئی رہن دے۔ او نہیں اوئے ابا، نہ نہ کر، لوکی سانوں کی آکھسی؟ بھئی آہدے پیو دی جگہ شادی نہ کر سکیا۔ او دل ہونا چاہیدا جوان، تے عمراں چ کی رکھیا اے؟ اچھا۔ ہاں ابا، اجے توں فٹ ایں، کی پیا کرنا؟ چل۔ ابا دنیا داری دیاں گلاں توں ڈردا ہیگا۔ لے، دنیا داری سانوں کھان نوں دیندی اے۔ او پتر، او تاں تیری گل صحیح اے، لیکن فیر وی ہن میری چٹی داڑھی ہو گئی اے۔ اوئے ابا، پچھلا پہرا سکون دا گزر جاسی، اوہدے نال گوں گاں کیتی رکھیں، ایویں کلا بیٹھا رہنا، بور ہوندا رہنا۔ چلو، آ جاؤ، مڑ چلیے۔ چل بھائی، ڈھول وجا۔ آ کونے والی اے جی۔ نہیں، میں نہیں گئی۔ اوئے دلہن کتھے؟ دلہن میں پچھ رہیا۔ او سرکار، دلہن اندر، اندر۔ ایدھر آ جی، ایدھر کڈھ لیا باہر۔ سرکار، تسی ٹیکس لان والے؟ دسنا تینوں، چپ۔ لگدا چن آ گیا۔ خبردار، پیراں دی مٹی نہ چھڈنا۔ معشوق ہووے چن دی تے ایرے گیرے ویاہ کے لے جان، ایہہ نہیں ہو سکدا، نہیں ہو سکدا، نہیں ہو سکدا۔ او چنا، ایہہ ہووے گا تے تیرے سامنے ہووے گا۔ او ساڈی عزت اے پورے ستاں پنڈاں دے وچ۔ ایہہ میرا پیو ویاہن لے کے آیا اے تے میرا پیو ہی ویاہ کے لے کے جاوے گا اے۔ او میرے پترا، توں ایتھے ہی چپ کر جا۔ میری گل کن کھول کے سن لے۔ میں تیرے کہن تے اوتھوں ایتھے تک تاں آ گیا، لیکن میں اک عزت دار بندہ واں۔ مینوں عزت دار عورت چاہیدی اے، کسے دی معشوق نہیں۔ ایہدے نالوں میں کلا ہی چنگا رنڈا۔ ہاں؟ ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں۔